ناظرین، السلام علیکم۔ میں پنجابی شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اک فرمائش دے اُتے شعر دوبارہ رپیٹ کر رہیا۔ میرے اک بڑے پرانے تے بڑے پیارے دوست ماسٹر لیاقت علی صاحب کویت دے وچ، اوہناں نے فرمائش کیتی آ تے میں شعر دوبارہ پڑھ رہیا۔ اساں گدڑ تے لومبڑ نہیں کدی مارے، اساں گدڑ تے لومبڑ نہیں کدی مارے، کیتا جدوں وی شیر شکار کیتا۔ اساں گدڑ تے لومبڑ نہیں کدی مارے، کیتا جدوں وی شیر شکار کیتا۔ وار دس کے دشمن تے کریدا اے، دھوکا دے کے کدی نہیں وار کیتا۔ وار دس کے دشمن تے کریدا اے، دھوکا دے کے کدی نہیں وار کیتا۔ نیتاں ساڈیاں ازل توں اچھیاں نیں، نیتاں ساڈیاں ازل توں اچھیاں نیں۔ پیار کیتا تے سچا ہی پیار کیتا۔ دل جو کہندا جمیل اوہ کریدا اے، دل جو کہندا جمیل اوہ کریدا اے۔ اساں خود نوں خود مختار کیتا اے۔ حضرت علامہ اقبال علیہ الرحمت فرماندے نیں، اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، ایک سجدۂ شبیری، ایک ضرب ید اللہی۔ ایک سجدۂ شبیری، ایک ضرب ید اللہی۔ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ اللہ حافظ۔